اللہ نے ارشاد فرمایا وَمَا هَذِهِ الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا لَهْوٌ وَلَعِبٌ وَإِنَّ الدَّارَ الْآخِرَةَ لَهِيَ الْحَيَوَانُ لَوْ كَانُوا يَعْلَمُونَ میاں محمد بخش نے در ترجمہ جب فرمایا فرما دینے آئے اے دنیا مسافر خانہ کوئی آوے کوئی جاوے کسے تکی زہر محمد اتھے پکے آئے ڈیرے لاوے جنہوں لگدا سی میں نہیں مرنا جنہوں لگدا سی میری اجے ویلا نہیں آیا زندگی بڑی لمبی ہے نوجوانوں جدوں یا آخری ویلا آ جاتا ہے ڈاکٹر تے حکیم نبضاں پھڑیاں رہ جاندے نے اس ویلے جدوں اکھاں تاڑے لگے جاندیاں نے کدے اپنی ماں ول ویکھدا کدے باپ ول ویکھدا ہے کدے اولاد کدے یاراں ول ویکھدا اج مینوں کوئی بچا لے میرے آقا نے فرمایا مرن والا انج ہوندا جویں ڈبن والا ہوندا ہے جویں ڈبن والا ہاتھ مار دے کوئی چیز بچا لے انج مرن والا بھی ویکھدا کوئی مینوں بچا لے کوئی مینوں بچا لے پر تو بیلی اے سب جگ بیلی اے ان بیلی بھی بیلی اس ویلے داؤں کوئی نہیں بیلی جدو جاسی جوان اکیلی جدو روح پرواز کر جاندی ہے اس ویلے اسرائیل دروازے تے کھلو جاندا ہے نالے چوکھڑ پکڑ کے کہندے روو نہ میں پہلی بار آیا نہ میں آخری بار آیا ہوں اسرائیل کہندہ جب تک دنیا میں رہتا جانا لگا رہے گا تھوڑی دیر بڑے بڑے پیارے بھی رو لیندے نے پھر بڑے بڑے عزیز رشتہ دار آخ دینے جنازے دا ٹائم ذرا جلدی رکھیا جائے اسا بڑی دور واپس جانا ہے جدو جنازے دا ویلا آ جائے غسل بھی بگانے لوگ دے کے چلے جاندے بوجھ کی دا سوٹ بھی کٹ کے اتاریا جاندہ گھڑی بھی اتار لیندے نے انگوٹھی بھی اتار لیندے نے ساریاں زینتاں ختم ہو جاندیاں نے چار پئی تے لٹا کے بکانے لوگ قبرستان چھڑ کے آ جاندے نے جنازہ پڑھ کے جدو دفن دا ویلا آوندا ہے جنوں بہتا پیار ہوئے مٹی بھی بوکی پا کے جاندا ہے پھر جدو قبر دی ڈھیری بنا لیندے نے کہتے نے لے بلیا ہونا کا تو جانے تے تیرا رب جانے کوئی پیارا کسے قبر چ اپنے بیلی دے نال نہیں لیٹ داؤ کوئی کسے پیارے دے نال قبر چ نہیں جاندا سارے دفن کر کے کہتے نے لے بلیا اسی جا رہے ہیں آقا تو جانے تے تیرے عمال تے تیرا رب جانے نیتا فرما دینے لپی بکھی مٹی پام کے کر دے ڈھیر اچھے راواں بڑ درود گھرانوں آوندے تے مڑ نہیں پاؤندے پھیرا قبرستانہ دے حضرت عیسیٰ علیہ السلام ایک دن سارے راہ گزر رہے تھے آپ نے دیکھا رش بڑھائی تھے لوگ کٹھے نہیں فرمایا کیوں کٹھے ہو اور گزر کیوں نہیں رہے رستہ کیوں بندے عرض کی تھی حضور اگے کہ اونٹ پاگل ہو گئے جیڑا گزر دے اونٹ انہوں کٹ دے انہوں مار دے اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا کہ میں رستہ بناؤ ذرا اونٹ نو سمجھا ہوں عرض کی تھی حضور اگے نہ جاؤ اونٹ سارے نو کٹ دے تسی نبی اللہ عبیت بھی کرے گا آپ نے فرمایا نہیں میں نو دنہ گل کر دی حضرت عیسیٰ علیہ السلام قریب گئے اس اونٹ دے کانے چاپ نے کوئی گل فرمائی آپ نے جدو اتنا فرمایا تو اونٹ گلی دے نکرے چل انج بیٹھ گیا جو میں بے جان ہو گئے عیسیٰ علیہ السلام نے فرمایا جنہیں گزرنا گزر جاؤ لوگ گزر رہے
چند دن بعد حضرت عیسیٰ علیہ السلام دا اتھوں گزر ہویا تو آپ نے دیکھا کہ وہ اونٹ اتھے بیٹھا ہے مگر پہلے بڑا موٹا تازہ سی ہون بالکل دبلا پتلا ہو گیا. عیسیٰ علیہ السلام نے لوگوں نے فرمایا کہ یہ اونٹ اس دن دا اتھے یہ عرض کی تھی حضور اتھے بیٹھا ہے نہ کچھ کھاندہ ہے نہ پیندہ ہے بس خاموش ہو کے چپ کر کے گلی چھ بیٹھا ہے. عرض کی تھی حضور تو سائیں دے کرنے کو گل کی تھی سی اس گل تو بعد ادھا اے حال ہو گیا تو تو سائیں اونٹ دے کرنے کی فرمایا ہے. حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا میں بس وہ دے کرنے اینا ہی آکھیا ہے اوہ تو مرنا نہیں تو مرنا نہیں وہ تینوں موت یاد نہیں میں بس انہوں موت یاد کرائی تو او دا آحال ہو گئے. تو جنہیں مر جانا ہوئے او دے چکا دا غرور او دا کا دا تکبر. قرآن مجید چا اللہ کریم نے سانو بار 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 موت یاد کرائی. کدھر ارشاد فرمایا کل نفس ذائقۃ الموت, کدھر ارشاد فرمایا کل شیء ہالک الا وجہہ, کدھر فرمایا وما کان لنفس ان تموت الا باذن اللہ کتابا مؤجلا, کدھر ارشاد فرمایا ان اجل اللہ اذا جاء لا یؤخر, کدھر فرمایا وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا, کدھر فرمایا وَمَا هَذِهِ الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا لَهْوٌ وَلَعِبٌ وَإِنَّ الدَّارَ الْآخِرَةَ لَهِيَ الْحَيَوَانُ. اللہ کریم بار بار مختلف لفظ جسانو موت یاد کرا رہے اور ارشاد فرمایا الَّذِي خَلَقَ الْمَوْتَ وَالْحَيَاةَ لِيَبْلُوَكُمْ أَيُّكُمْ أَحْسَنُ عَمَلًا. جدو موت زندگی دا کٹھا ذکر فرمایا تو رب نے موت دا ذکر پہلے زندگی دا ذکر بعد فرمایا. فرمایا الذی خلق الموت والحیات, یعنی موت دا ذکر اللہ پہلے فرما رہے بعد زندگی دا تاکہ ہر ویلے موت یاد رہے. حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ایک غلام خرید کے لے آئے. فرمایا میں تینوں صرف اس واسطے خرید کے لے آیا کہ میں نے عمر فاروق نے صبح صبح موت یاد کرایا تاکہ اس موت یاد کرن تو بعد میں سارا دن جڑے فیصلے کراں وہ موت دے خوف وچ کراں. غلام نے روز صبح اٹھنا تھے حضرت عمر فاروق نے عرض کرنی حضور موت یاد ہے, فرمانا یاد ہے. عرصہ دراز گزریا تھے, ایک دن غلام نے حضرت عمر فاروق نے موت یاد کرائی. آپ نے فرمایا موت یاد ہے مگر ہون تو آزاد ہے, میں نے تیری ضرورت نہیں. انہیں عرض کی تھی حضور میرے کو کوئی غلطی ہوگی, کوئی کوتاہی ہوگی, کوئی گناہ ہو گیا. فرمایا نہیں. عرض کی تھی پھر میں نے آزاد نہ کروں, میں نے جنگ دیاں آزادیاں نالو تواڈی غلامی چنگی, میں نے اپنے قرب وچ رکھوں. آپ نے فرمایا بلیا ہون تیری ضرورت نہیں رہی. غلام نے عرض کی تھی حضور جب میں چلا گیا تو تنہوں موت کون یاد کرائے گا. حضرت عمر فاروق نے اپنی داڑھی وچ ایک سفید رنگ دا بال پکڑیا. فرمایا جو صبح آئینہ ویکھیا تے اے داڑھی چکا چٹا وال نظری آئے, ہن تیری ضرورت نہیں, اپے سفید وال ویکھیا کرانگا تے موت یاد آ جایا کرے گی. داڑھی چ ایک وال سفید آیا تے موت قریب نظری آمن لگ پئی. اتھے ساری داڑھی ساڑھی چٹی ہو جاندی ہے تے موت دا یاد نہیں آندا تے سانو یقین نہیں آندا کہ میں بھی مر جانا ہے. انسان اپنے آپ اس کو لیکھت پا کے رکھ دے کہ اجے تے بچے چھوٹے نے, اجے تے کاروبار بھی نہیں, اجے تے کوٹھی بھی بنانی ہے, اجے تے فلاں کم رہندا, بچے بھی شادیاں کرنی ہیں, میں تے اجے نہیں نہ مرنا. پر اسے ہی امید نال او ویکھو قبرستان بھرے پڑے. قبرستان دا کدے کہ چکر لگاؤ تھے تو ہاڑے ورگے لکھا ماما دے لال لیٹے نے جڑے کپڑے نو وٹ نہیں سن پہن دے. وہ بھی یہ سوچ دے سن کہ میں کڑا اجے مر جانا ہے, اجے تے میرا وقت نہیں نہ آیا. پر جدو اجل آئی تو ان اجل اللہ اذا جاء لا یؤخر, پھر وقت نہیں ٹلیا, ایک پل بھی نہ لگیا تو او قبرستان دے مسافر ہو گئے. پتہ نہیں کیڑے ویلے بکل مار کے ٹرنا پہ جائے. اے جڑے جنازے, اے جڑیاں ختم دیا محافل ہو دیا نا, انہاں نالوں تے بڑی نصیحت ہی کوئی نہیں. اے جنازے تے ختم دیا محافل دس رہی ہیں کہ ایک چلا گیا ہے, ہن ساڑھے چکے سے دیواری ہے, پتہ نہیں کدو حکم آ جائے تے بکل مار کے ٹرنا پہ جاوے. اس واسطے ہر ویلے اس سفر دی تیاری کر کے رکھو. ہر وقت اپنی موت نو اپنے سر تے رکھو. بزرگ فرماندے نے کہ اپنی زندگی دے ہر دن نو آخری دن سمجھ کے گزار. زندگی دی ہر رات آخری رات سمجھ کے گزار. ہر نماز نو آخری نماز سمجھ کے پڑھ. اپنے ہر سانس نو آخری سمجھ کے گزار. قرآن مجید فرقان حمید اور نبی پاک دی سیرت طیبہ دا مطالعہ کرو تو سانو بار بار این مضمون مل دے کہ آخرت یاد رکھو,
دنیا دی زندگی نو عارضی سمجھو انیب دے والد صاحب اپنے کھوتگی تو تھوڑے دن پہلے بیمار ہوں تو میرے کل گئے ظاہری طور تے بالکل انہاں دی صحت ٹھیک سی جدو انہاں میں نو دسیا کہ فون کر کے کہ ابو دا آپریشن ہے تے دعا کرو تو حیرت بھی ہوئی کہ بالکل ٹھیک گئے نے چند دن بعد وصال دی خبر بھی مل گئی اللہ رب العزت نے قرآن مجید جو یہ اصول سانو سنایا بار بار یاد کرایا میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماتے نے اے دنیا ایک مسافر خانہ کوئی آوے کوئی جاوے حضرت ابراہیم بن ادم رحمت اللہ علیہ آپ تخت پہ بیٹھے وقت بادشاہ سن خاندانی بادشاہ سن ملک بلخ دا تاجدار اچانک ایک بابا آپ دے دربار چایا دے پھٹے پرانے کپڑے تھے اس طرح کر کے نا محال وے کہ کہنے لگا بادشاہ تیرا مسافر خانہ میں نے کو سونا نہیں لگا ابراہیم بن ادم نے فرمایا کہ میرے باپ دادا نے ارباں خرباں روپے لگا کے یہ محل بنائے تے تینوں مسافر خانہ لگ دے وہ بابا بول کے کہنے لگا بادشاہ غصہ نہ کر میں نے دس اس تخت تے تیرے تو پہلے کون بیٹھ دا سی فرمایا میرا باپ کہنے لگا تیرے باپ تو پہلے کون بیٹھ دا سی آخیا میرا دادا آخیا دادے تو پہلے آخیا میرا پردادا تے او درویش بول کے کہنے لگا پردادا کتھے آخیا ٹر گئے آخیا دادا کتھے آخیا ٹر گئے باپ کتھے او بھی ٹر گئے تے درویش کہنے لگا ٹر تو بھی جانا ہے تے جتھے کوئی ٹھہر دے نہیں کوئی آ رہا کوئی جا رہا ہے انہوں مسافر خانہ نہ آکھاں تے ہور کی آکھاں ایو تے مسافر خانہ ہے انہوں ہی رب نے قرآن مجید کے ارشاد فرمایا اللہ نے ارشاد فرمایا وَمَا هَذِهِ الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا لَهْوٌ وَلَعِبٌ وَإِنَّ الدَّارَ الْآخِرَةَ لَهِيَ الْحَيَوَانُ لَوْ كَانُوا يَعْلَمُونَ میاں محمد بخش نے دا ترجمہ جب فرمایا فرما دینے آئے اے دنیا مسافر خانہ کوئی آوے کوئی جاوے کسے تکی زور محمد اتھے پکے آئے ڈیرے لاوے جنہوں لگدا سی میں نہیں مرنا جنہوں لگدا سی میری اجے ویلا نہیں آیا زندگی بڑی لمبی ہے نوجوانوں جدوں یا آخری ویلا آ جاتا ہے ڈاکٹر تے حکیم نبضاں پھڑیاں رہ جاندے نے اس ویلے جدوں اکھاں پاڑے لگے جاندیاں نے کدے اپنی ماں ول ویکھدا کدے باپ ول ویکھدا ہے کدے اولاد کدے یاراں ول ویکھدا اج مینوں کوئی بچا لے میرے آقا نے فرمایا مرن والا انج ہوندا جویں ڈبن والا ہوندا ہے جویں ڈبن والا ہاتھ مار دے کوئی چیز بچا لے انج مرن والا بھی ویکھدا کوئی مینوں بچا لے کوئی مینوں بچا لے پر تو بیلی اے سب جگ بیلی اے ان بیلی بھی بیلی اس ویلے کوئی نہیں بیلی جدو جاسی جوان اکیلی جدو روح پرواز کر جاندی ہے اس ویلے اسرائیل دروازے تے کھلو جاندا ہے نالے چوکھڑ پکڑ کے کہندا ہے روو نہ میں پہلی بار آیا نہ میں آخری بار آیا ہوں اسرائیل کہندا ہے جب تک دنیا میں رہوندا جانا لگا رہے گا تھوڑی دیر بڑے بڑے پیارے بھی رو لیندے نے پھر بڑے بڑے عزیز رشتہ دار آکھدے نے جنازے دا ٹائم ذرا جلدی رکھیا جائے اساں بڑی دور واپس جانا ہے جدو جنازے دا ویلا آ جائے غسل بھی بگانے لوگ دے کے چلے جاندے بوجھ کی دا سوٹ بھی کٹ کے اتاریا جاندا گھڑی بھی اتار لیندے نے انگوٹھی بھی اتار لیندے نے ساریاں زینتاں ختم ہو جاندیاں نے 4 پئی تے لٹا کے بیگانے لوگ قبرستان چھڑ کے آ جاندے نے جنازہ پڑھ کے جدو دفن دا ویلا آوندا ہے جنوں بہتا پیار ہوے مٹی بھی بہتی پا کے جاندا ہے پھر جدو قبر دی ڈھیری بنا لیندے نے کہندے نے لے بلیا
ہونا کا تو جانے تے تیرا رب جانے کوئی پیارا کسے قبر چ اپنے بیلی دے نال نہیں لیٹ جاؤ کوئی کسے پیارے دے نال قبر چ نہیں جاندہ سارے دفن کر کے کہندنے لے بیلیاں اسی جا رہے ہیں آقا تو جانے تے تیرے عمال تے تیرا رب جانے دیاں تا فرما دینے لپی بکی مٹی پام کے تے کر دے ڈھیر اچھے راواں پڑھ درود گھرانوں آندے تے مڑ نہیں پاؤندے پھیرا قبرستانہ دے قبرستان بھرے پڑے انہاں لوگاں نال جڑے سوچ دے سن میں نہیں مرنا اج انہاں دی قبراں تے فاتحہ پڑھن والا بھی کوئی نہیں حضرت مولا علی المرتضی شیر خدا حیدر کرار مشکل کشا حل عطا رضی اللہ تعالیٰ نے ایک دن قبرستان چو گل کو گزرے تھے آپ نے فرمایا السلام علیکم یا اہل القبور قبران چو آواز آئی مولا علی وعلیکم السلام مولا علی نے فرمایا قبران والے ہو اپنا حال تو سا میں نے سنانا ہے کہ تو اڈے پچھلے آدھا حال میں تو انہوں سناؤں قبر والے نے عرض کی تھی حضور جس دن دا قبر چا آئیاں کسے حال پوچھے آج تو سا پوچھ لیتے پہلے اسی نہ سنا لیے فرمایا سناؤ قبران چو آواز آئی حضور جدو دفن کر کے گئے سننا تھوڑی دیر دے بعد فرشتے آکے بڑا ڈاڈا حساب لیا جنیاں کوٹھیاں بنا کے آئے سا انہاں کوٹھیاں چو کوئی ہور پہ آواز دے تے حساب اسی پہ دینے قبران والے عرض کی تھی حضور تھوڑے دن قبر چو گزرے نہ تے جسم دے بال جھڑنے شروع ہو گئے ہڈیاں نالو گوشت علیحدہ ہو گیا تے گوشت نالو ماس علیحدہ ہو گیا نخن بھی جھڑ گئے دنیا وچ انگلی دا جوڑ ٹوٹ دا سی تے ہائے کر کے رات گزار دے سا قبر چا سارے جوڑ ہی اکھ لگے عرض کی تھی حضور او جڑے عمل پیچھے کر کے آئے سا انہاں دا حساب قبران چا دے رہے ہیں مولا علی نے فرمایا قبران والے تو اڈے پچھلے دا حال میں سناواں فرمایا جدو تو انہوں دفن کر کے گھر گئے سننا گھر جا کے انہیں سب تو پہلے کھانا کھادا سی فرمایا تو ہڈیاں اولادہ نے تو ہڈی جائیداد تھوڑے دن بعد تقسیم کر لی تو ہڈیاں بیویاں نے شادی کر لی فرمایا کہ جڑیاں کوٹھیاں بنا کے آئے سو تو انہاں کوٹھیاں چا جڑے رشتہ داران تو سا آؤں تو منع کیتا سی نا انہاں رشتہ داران نے اپنیاں بیٹیاں تو اڈے بیٹیاں نو دے دیتی ہیں تے انہاں رشتہ داران دی بیٹیاں ہون تو اڈے گھراں چو وس دیاں فرمایا جڑے محلے چو تسی رہندے سونا اس گلی چ کسی نو یاد ہی نہیں کہ تسی بھی کدے دنیا کے آئے سو فرمایا تو اڈے پیچھے تو اڈے نام لینے والا ہون کوئی نہیں رہا انسان کس تکبر تے کس غرور دے اندر زندگی گزار رہے کہ میرا نام نہیں مٹنا مگر یقین کرو موت بھلیاں بھلیاں نو اس دنیا تو مٹا کے گزر گئی زمین کھا گئی آسمان کیسے کیسے باپ دا دنیا تو جانا ایک بہت بڑا سانح ہے ماں دی بڑی عظمت ہے بڑی شانے دی کوئی شک نہیں تو ہاڑے ڈسکے دے اندر کسی اچھی کلونی دے اندر لاہور کسی اچھی کلونی سیالکوٹ دے اندر بندے کل 10 مرلے دا پلاٹ ہو بنا تے لوگ کہندے نے بندہ بڑا امیر ہے یہ دے کل 10 مرلے دا پلاٹ ہے یہ دے کل کروڑاں روپے ہے یہ دا مطلب ہے جدے کو 10 مرلے دا پلاٹ ہوئے وہ بندہ بڑا امیر ہوندہ ہے تیری تے میری ماں کنی امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے ایڈی امیر مائی ہے ساری زمین تے آسمان کٹھے کر لیے نا تے جنت دے 1 انچ ٹکڑے دے برابر نہیں ہو سکے تے ماں کتنی امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے پر ایڈی امیر مائی ساری زندگی کپڑے ساڑھے ابو دے دھوے روٹی ساڑھے ابو دی پکاوے ماں ساڑھے ابو دے کپڑے پریس کرے ابو دے ساڑھے دے قدم بھی دبا کے تے فخر کرے میں اپنے شوہر دی خدمت کرنی ہے سچی تو سنو جوانوں ایڈی امیر مائی جڑے بابے دی نوکری کر دی وہ بابا کنہ کو امیر ہوئے گا وہ باپ کنہ امیر ہے جدی ماں بھی نوکریاں کرے کنی عظمت ماں دی کہ ماں دے قدمہ تھلے اولاد دی جنت ہے بیٹا بیٹھ جائے ماں دے قدمہ تھلے اولاد دی جنت ہے
پر کدے غور کیتا جی ماں دی جنت باپ کو لے حضور نے فرمایا کہ معراج تو واپس آئے تو حضور نے فرمایا میں دوزخ زیادہ عورتاں دیکھیاں تے جنت زیادہ غریب دیکھے نے آکھیا دوزخ عورتاں کیوں فرما شوہر دی نہ شکری دی وجہ تو یہ دا مطلب ہے کہ عورت شوہر دی نہ شکری کرے تو دوزخ چلی جاندی ہے دا مطلب ہے کہ عورت دی جنت او دے شوہر کو لے یعنی اولاد دی جنت ماں کو لے تے ماں دی جنت پھر ابو کو لے تو یہ دا مطلب ہے جتھے اپنی جنت دا ادب کرنا اپنی جنت دی جنت دا بھی ادب کریا نبی کریم علیہ السلام دی حدیث پاک دا مفہوم ہے فرمایا جڑا غلام میرا صبح اٹھ کے اپنے ابو دا چہرہ ویکھ کے صرف مسکرا دے وے یہ نہیں فرمایا کہ ابو دی جیب وچ روزانہ دا خرچہ ڈالے ابو دے قدم پکڑ کے دباوے ابو نو حال چال پوچھے نہیں او بات دے تذکرے نے فرمایا جڑا صرف ابو نو ویکھ کے مسکرا دے وے سید عالم نے فرمایا کہ اللہ دے نامہ اعمال چ ایک قبول حاجت 2 عمریاں دا ثواب لکھ دے لکھ روپیہ لگا کے حاجی جان دے میں پچھلے سال حج کرن گیا الحمدللہ اتنی گرمی دا موسم اور دیکھیا کہ لاشاں بالکل اس طرح رستیاں تے بکھریاں پئیاں حاجیاں دیاں پیاس نال مر گئے گرمی نال لوگ مر گئے اتنا مشکل حج پر گارنٹی کوئی نہیں کہ قبول ہے کہ نہیں کسے کل کوئی سرٹیفکیٹ نہیں کوئی گارنٹی کارڈ نہیں کوئی سند نہیں کہ میرا حج قبول ہے پر نبی کریم نے فرمایا آجا محمد عربی کو گارنٹی لے رہے کعبے گیا حج ہو رہے قبول نہ ہوئے فرمایا سویرے ابو دا چہرہ وے کہ بس مسکرا دیا کر رب تنو قبول حج دا ثواب عطا کر دے گا ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 2 واری ویکھے فرمایا 2 حجاں دا ثواب ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 واری ویکھے فرمایا 3 حجاں دا ثواب باروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 4 واری ویکھے میرے کریم نے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چھپا گئے ہو میرے رب دے گھر کوئی گھاٹا ہے فرمایا روز ابو نو 100 واری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر نبی کریم علیہ السلام نے فرمایا رضا الرب فی رضا الوالد اتنے تو سے پڑھے لکھے نوجوان بیٹھے ہو کیا کوئی نوجوان گارنٹی دے سکتا ہے کہ میرا رب میرے تے راضی ہے کوئی پیمانہ کوئی کسوٹی ساڑھے کل ہے جتنا سے ناپ کے تول کے گن کے دسی کہ رب راضی ہے کہ ناراض ہے ساڑھے کل پیمانہ کوئی نہیں پر نبی کریم نے کڑا سونا پیمانہ عطا فرمایا فرمایا جے تیرا دل کرے میں بیکھا میرا رب راضی ہے کہ ناراض ہے ابو دا چہرہ بیکھ ابو راضی ہے تو سمجھی خدا راضی ہے ابو ناراض ہے تو سمجھو خدا ناراض ہے باپ دی رضا وچ خدا دی رضا ہے باپ دی ناراضگی وچ خدا دی ناراضگی ہے میں ہمیشہ جملہ عرض کرنا کہ سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چوما میں ممبر رسول تے بیٹھ کے دعویٰ کرنا اس دن زمانے چ تیری کانڈ کوئی نہ لا سکے گا میں 26 سال ہو گئے کتابت کر دیا بھائی عبدالغفار صاحب نہ میری بڑی محبت دا تعلق رشتہ شفقت کر دیں میرے نال انہاں 26 سالہ وچ میں دنیا دے آخری کونے تک میں دنیا ویکھ آیا میں اپنی زندگی دے اندر 26 سالہ دور خطابت دے اندر میں دنیا دے کسی خطے چ جا کے جڑا بھی عظمت والا بندہ ملے خواہ کوئی بلند مرتبہ پیر صاحب ہون کوئی عالم دین ہوئے کوئی بزنس مین ہوئے کوئی وزیر ہوئے کوئی بھی میں عادت میری کہ میں پوچھنا جی اے تو سی مقام تے مرتبہ کتھو لے تاکہ اسی بھی کم کریے اللہ تعالیٰ ساڑھے تے فضل کرے تو میں لوگوں نے پوچھنا ہے مقام کتھو لیا جی میں ممبر تے بے کے دعویٰ کر رہا میں نے ایک بندے نے بھی زندگی چھے یہ نہیں آکھا کہ آسی صاحب اس مقام تے میں اپنی محنت نہ پہنچیا میں نے 3 جواب ملے نے زندگی چھے انہاں 3 جواباں چو کوئی ایک جواب ہی جنہیں دیتا ہے اونا چو ایک نے آکھا جی میری ماں دی دعا ہے کسی آکھا میرے ابو دی دعا ہے تو کسی آکھا میرے مرشد دی دعا ہے مرتبے تے میں جنہوں ویکھیا دعا نہ ویکھیا محنت نہ نہیں ویکھیا محنت بھی دعاواں دے بعد ہی ہوندی یاد رکھیے گا گرامی قدر حضرات مرتبے تے جدو کوئی پہنچے کسی دی نگاہ تے کسی دی دعا نہ پہنچے تے جے میرے تے تو ہاڑے تو اگلے آنو سارے نو مرتبے دعا نہ لی ملے نے میں نے سچی دسو میں نو تے تو آنو مرتبے کسی دی دعا تے بغیر کیوں مل سکتے مقام جدو مل دے ماں تے باپ تے مرشد دی دعا نہ مل دے سویرے اٹھ کے امی تے ابو دے ہاتھ تے پیر چمیا کرو زمانے چ کنڈ کوئی نہ لا سکے گا رسول کریم علیہ السلام نے باپ نو بڑیاں شانہ دیتی ہیں کہ ماں جنت ہے باپ جنت دا دروازہ ہے وہ جڑے تیرے باغ دے ویڑے دا باغ ہے نا وہ
باغ تیری ماں نے لگایا پر اس باغ دا مالی تیرا باپ ہے. مالی ٹوٹ جاتے باغ اجڑ جاتے ہیں. یاد رکھیو کہ جڑا باغ ماں نے لگایا اس باغ دا مالی تو اڈا باپ ہے. میاں صاحب فرما دے نے باغاں دے وچ خریل توتا پھر دا ڈالی ڈالی جنہ باغاں دے مر جان مالی پھر رب ہی انہاں دا والی. باپ ٹوٹ جاندے پھر باغ اجڑ جاندے نے. مگر انہاں دے تربیت ایسی انہاں دے والد گرامی کر کے گئے نے. اللہ تعالیٰ اس باغ نو سلامت رکھے. انہاں بھائیاں چ آپس اتحاد اتفاق محبت دی دولت نہیں بیٹے اذان ہو گئی ہے نا سردی دیکھو تو پھر کدے آئے تھے انشاءاللہ تفصیلاً گفتگو کریں گے نا دا تے پیارے کے لگے رہو. مگر میں صرف یقین کرو دعا کرنے واسطے اور حاضری لے آیا سا. اللہ تعالیٰ نا بچے نو سارے آپس